الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ حاضرین محفل، شعراء کرام، السلام علیکم۔ برادرم جاوید راز صاحب دا حکم ہے، مختصر جیہی حاضری، وقت کافی گزر چکا۔ ویندی گزر تاں ہے، پر انج گزرے تاں جو کل ارمان نہ ہوون۔ کسے بشر دی انگل اٹھیوݨ دے رتی بھر امکان نہ ہوون۔ اور راہوے دامن صاف شفاف ہمیشہ، بھیڑے داغ نشان نہ ہوون۔ کسے کپڑیاں وچ کوئی میݨا نہیں، کسے کم احسان نہ ہووے۔ مہربانی۔ راز صاحب، اتھے سجݨ حلالی کم آندن، جتھے مال تے زر مک ویندن۔ لج مکدی نہیں لج پالاں دے، بھاویں بھرے ہوئے گھر مک ویندن۔ اور لبھ پوے مقصد زندگی دا، وت موت دے ڈر مک ویندن۔ چنگے کم احسان گݨیندے راہندن، انسان تاں مر مک ویندن۔ مہربانی اور شکریہ۔ اور برادرم نوری نعت، انہاں دی نذر، دوہڑا بفرمائش بھائی جاوید راز صاحب کہ اکھ بھر کے تکݨا، وت وت تکݨا، نالے تکدیاں جھکݨا وت وت۔ کوئی وت وت تکدیاں تک نہ لئے، ایہہ وی ذہن اچ رکھݨا وت وت۔ گھر ویندیاں وت وت قدماں نوں، ہر قدم تے ڈکݨا وت وت۔ پیا وت وت یاد احسان آندا ہے، تیرا بہہ کے تکݨا وت وت۔ بھائی عبدالرحمن ممک صاحب کہ توں جو آہدا ہیں تاں من لینا، چنگی صفت احسان اچ کوئی نہ، پر ایہہ تاں من ساڈی سنگت دے وچ تیرا ہتھ نقصان اچ کوئی نہ۔ تے سنگی ہو کے او ݙینہہ چاڑھ وکھایا ای، جیہڑا وہم گمان اچ کوئی نہ۔ میں چھوڑ کے میں آہدا دشمن نپے ای بندہ ہور جہان اچ کوئی نہ۔ راز صاحب، کے ناں انہاں دوستاں دے؟ ہاں، ہاں۔ کالا برانڈ ٹک ٹاکر، انہاں دی نذر دوہڑا جے، راز صاحب ہوراں دا حکم، انہاں دی فرمائش کہ کجھ کہیں دیاں سوچاں فکراں وچ، کجھ کہیں دیاں خیالاں چ رل گئی، کجھ کہیں دے کوڑ پلالاں چ، کجھ کہیں دے دھرتالاں چ رل گئی۔ کجھ منتاں ہاڑے ترلیاں وچ، کجھ استقبالاں چ رل گئی۔ ساڈی قیمتی زندگی دتھیاں دی احسان سنبھالاں چ رل گئی۔ اور آخر تے اک نظم بھائی جاوید راز صاحب دی نذر کہ سوہݨیاں ہوسن لکھاں اکھیں، میں کیوں کہیں دیاں تکاں اکھیں۔ مہربانی مرتضیٰ صاحب۔ سوہݨیاں ہوسن لکھاں اکھیں، میں کیوں کہیں دیاں تکاں اکھیں۔ جیہڑے ݙینہہ دیاں میریاں اکھیں تک گھدیاں ہن تیریاں اکھیں، تک وی لئیں جے کہیں دیاں اکھیں، لگدیاں ہن او تئیں دیاں اکھیں۔ پیاریاں پیاریاں تیریاں اکھیں، سوہݨیاں ساریاں تیریاں اکھیں، چار چفیرے تیریاں اکھیں، پا لئے گھیرے تیریاں اکھیں، سوچاں فکراں چ تیریاں اکھیں، جبھ دے ذکراں چ تیریاں اکھیں، دل دے تارن چھیڑن اکھیں، جھٹ اچ سفر نبیڑن اکھیں، چپ دی بولی بولن اکھیں، بھیت اندر دے کھولن اکھیں، اکھیں نال الاون اکھیں، پچھن حال سݨاون اکھیں، چپ دی بولی بولن اکھیں، بھیت اندر دے کھولن اکھیں، پپڑیاں جد جمکاون اکھیں، گھٹ گھٹ جپھیاں پاون اکھیں، اتنیاں جدݨ سکھاون اکھیں، کیوں وت کہیں دیاں بھاون اکھیں۔ مہربانی۔ بڑی گل ہے، تہانوں سمجھ آ گئی کہ اتنیاں جدݨ سکھاون اکھیں، کیوں وت کہیں دیاں بھاون اکھیں۔ اگر رکھی کیہو جیہاں کہ چیرویاں تے کالیاں اکھیں، تیں چا میں تے بھالیاں اکھیں، میں وت ہر توں چائیاں اکھیں، نال تیرے چا لائیاں اکھیں، سیڈرال نال تیرے چا لائیاں اکھیں، اکھیوں دور نہ ہوویں اکھیں، ویکھیں ہݨ نہ روویں اکھیں، تیں احسان جے پھیریاں اکھیں، وت نہ تکسیں میریاں اکھیں۔ بہت مہربانی۔ برادرم ملک مرتضیٰ ورک صاحب ہوراں دا حکم، انہاں دی نذر اک مسلسل راج صاحب دو دوہڑے، انہاں دی محبتاں دی نذر کہ کسے دا بہوں قیمتی تے بہوں پیارا سنگی ناراض تھی گیا۔ باقی دوستاں نوں پتہ لگا بھئی یار، اوہدا بڑا پیارا سنگی ہے، ناراض تھی گیا، پریشان ہوسی۔ اوہ آندے نیں اس دی دلجوئی واسطے۔ اوہ آ کے اس دی حوصلہ افزائی واسطے جیہڑی گل کریندے نیں تے اوہ اگوں اپنی مایوسی دا اظہار کریندا ہے۔ ملک صاحب، آخری شعر سنسو تاں اس دا فیصلہ کرنا تساں کہ اوہ آہدا ہے کہ انہاں آکھیا گلاں کر گھنساں، جے گل نرواری گئی تاں۔ انہاں آکھیا گلاں کر گھنساں، جے گل نرواری گئی تاں۔ میں آکھیا دبی ہوئی راکھ وچوں بھکھ کوئی چنگاری گئی تاں۔ انہاں آکھیا منتاں رج کرساں، لگ داء تے یاری گئی تاں۔ میں آکھیا اس نہیں مننا نہ، جے تھی ہک واری گئی تاں۔ انہاں آکھیا پیریں ڈھے پوساں، پگ منہ تے ماری گئی تاں۔ انہاں آکھیا پیریں ڈھے پوساں، پگ منہ تے ماری گئی تاں۔ میں آکھیا منتاں چ پھٹ آلی چڑھ ہور خماری گئی تاں۔ انہاں آکھیا فجر منی آسی، ایہہ سنگت جے ساری گئی تاں۔ میں آکھیا رات ہجر آلی احسان گزاری گئی تاں۔ مہربانی۔ تساں کیہڑی فرمائش آہدے پئے آئے؟ فیضان کلاسی؟ اچھا، فیضان کلاسی دی طرفوں وسیم مغل دی دوہڑا کہ اکھ بھر کے تکنا، وت وت تکنا، نالے تکدیاں جھکنا وت وت، کوئی وت وت تکدیاں تک نہ لئے، ایہہ وی ذہن اچ رکھنا وت وت۔ گھر ویندیاں وت وت قدماں نوں، ہر قدم تے ڈکنا وت وت، پیا وت وت یاد احسان آندا ہے تیرا بہہ کے تکنا وت وت۔ بہت مہربانی۔